امیر ہو گئے جے، اللہ تعالیٰ نے تہانوں بڑا کجھ دے چھڈیا اے۔ مکان بڑے چنگے بن گئے، لباس بن گئے، واہ۔ تہاڈیاں خوراکاں چنگیاں، کتاباں بہترین لبھدیاں نیں۔ میرے وقت دے وچ دجی وچ تن کتاباں ہوندیاں ہن، اک حساب، اک کتاب تے اک معاشرتی علوم۔ واہ۔ اوہ میں یاد کر لیندا ہوندا ہاں شروع توں لے کے اخیر تک۔ واہ۔ اوہ نظماں مینوں اج وی یاد نیں جیہڑیاں میں یاد کردا رہیا۔ واہ، واہ، واہ۔ اور لیاقت علی خان شہید جدوں ہوئے نیں، اوہ اوہناں دے اتے پہلا قصہ میں لکھیا جیہڑا کہ لیاقت علی وزیر نوں دنیا روندی اے۔ آہا۔ رو رو کے ہنجو ہار پروندی اے، لیاقت علی وزیر نوں دنیا روندی اے۔ واہ، واہ، واہ۔ اوہدے توں بعد فیر حوصلہ میرا ودھیا، فیر میں کتاباں لکھنیاں شروع کر دتیاں۔ اور ایہہ جیہڑے بندے آئے نیں جی، بڑے وڈے بندے نیں، ذوالفقار علی سندھو صاحب، ایہہ بینک دے وچ افسر وی رہے اور ایہناں دے کول ہاں اک جی تنظیم بنائی موراں والے رل کے۔ اوہ گلیاں دے وچ لمکیاں تاراں جیہڑیاں ہن، اوہ ٹھیک ایہناں کرائیاں، اچی نیویاں تھاواں ٹھیک کرائیاں، بڑی محنت ایہناں کیتی۔ اور صابر صاحب جیہڑے نیں، ایہناں نے تے کمال کر چھڈی۔ سائیں اختر ہوراں نوں بلایا، راجہ رسالو ہوراں نوں، طفیل خلش صاحب ایہناں دے پنڈ دے نیں جیہڑے، اوہناں نوں بلاندے رہے۔ میں وی حاضری دیندا رہیا۔ بے شک۔ تے کجھ وچ خلا پیدا ایہہ تے ہو گیا کہ ایہناں دا مصروفیت دا دور سی، ایہناں the time جیہڑا سی بڑا ضروری سی۔ میں فیر اک بہہ کے گوشے دے وچ تے لکھنا شروع کر دتا تے چھوٹے وڈیاں 300 کتاباں بن گئیاں۔ واہ واہ، تالیاں بھئی۔